تحریک انصاف دی حکومت اتے جتھے مرکز وچ وڈی ذمہ داری اے، اوتھے ہی پنجاب ورگے اہم مورچے اتے کامیابی سیاست دی پرکھ ثابت ہووے گی۔ پنجاب وچ وزارتاں دین لگیاں عمران خان ہوراں نے سب توں ودھ سوچ وچار کیتی تے صوبے دی وزارت اعلیٰ جنوبی پنجاب دے سپرد کر دتی۔ نال ہی سینئر وزیر دا عہدہ عبدالعلیم خان ہوراں نوں دتا گیا، جیہڑے سردار عثمان بزدار ہوراں دے مضبوط بانہہ بیلی ثابت ہون گے۔ جتھے تک تعلق ہے علیم خان ہوراں دا عثمان بزدار دے حوالے نال، میں سمجھنا کہ عثمان بزدار وی اک ویژن والا بندہ ہے اور پی ٹی I دے حوالے نال عمران خان اتے بہت ساریاں توقعات وابستہ نیں، لیکن علیم خان اوہدا اک بہت وڈا دست و بازو ثابت ہوئے گا اور اوہدے حوالے نال میں سمجھنا کہ پنجاب گورنمنٹ دی ترجیحات نوں عملی جامہ پہنان واسطے علیم خان بہت معاون ثابت ہوئے گا وزیر اعلیٰ پنجاب دا۔ عبدالعلیم خان تے میاں اسلم اقبال وچ جتھے پی ٹی I نوں لاہور وچ کامیاب بنان دی گل سانجھی اے، اوتھے ہی دوواں وزیراں دا لوکائی نال تعلق وی بہت گوڑھا اے۔ جتھے تک تعلق ہے میاں اسلم اقبال دا، میں سمجھنا کہ اوہ طویل عرصے توں سیاست وچ موجود ہے اور اوہ کسے وی پلیٹ فارم توں ہووے، عوام اوہدی پذیرائی کردے رہے نیں۔ پچھلے کئی سالاں توں اوہ ایم پی اے منتخب ہوندا ہے، اس حلقے توں ایم پی اے منتخب ہوندا رہیا۔ میں سمجھنا کہ اوہدی عوام نال جڑت بہت زیادہ ہے اور علیم خان تے دوویں رل کے اگر ایہہ ثابت کرن کہ اوہ واقعی عوام دے خادم نیں، تے ایہدے چ کوئی مبالغہ نہیں ہوئے گا۔ میں سمجھنا واں کہ ایہہ لوک عوام دی توقعات تے پورا اترن گے اور میاں اسلم اقبال اور علیم خان واقعی لاہور چ پی ٹی I دے مکمل نمائندے تے عوام دے نمائندے ثابت ہون گے۔ لاہور دی دھرتی دے ایہہ دوویں پتر عوام دی سیوا نوں سیاست سمجھن دی شہرت رکھدے نیں۔ ہن ویکھنا ایہہ وے کہ وزارت دی بھاری ذمہ داری دا حق ایہہ کس طرح ادا کردے نیں۔ اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔